نواں نواں کم شروع کیتا، اللہ خیر کرے، روزی لبھسی۔ اس ویلے ابے نوں آکھے کم کوئی بنا دے، چلو ہوٹل بنا دتا۔ ہک ابا پتہ نہیں کدھر رہ گیا، دودھ چاون گیا، ہک اینوں بڑا مسئلہ ہے۔ رنا یار گلاں کتھے باسی، گلاں کیتی رکھ۔ لکھ لعنت، لکھ لعنت تیرے ڈھڈ تے، تے تیرے ایہہ جیہڑا ست بندے منہ اس تے۔ اوئے میرا پتر، ویہلا میں وی ہاں تے ویہلا توں وی ہیں۔ جیہڑا کوئی لنگ بنگ پیا اے، او میں ایہہ تینوں ہوٹل بنا دتا۔ آ گئی سمجھ؟ ایہہ کپ ای جیہڑے نیں، ہن تاں ہن نا کتنے؟ پنج۔ ایہہ کپ ای ودھسن تے ایہہ ہوٹل مشہور ہوسی، توں ویکھیں، دنیا آکھسی۔ باقی ہک چکر ہے میرا پتر، ایہدا مینوں بڑا ارمان ہے۔ کیا؟ کہ منہ دھو کے ہوٹل تے آونا۔ صفائی، ایہہ ایمان ہوندا ہے، صفائی ہوسی، صاف ستھرا ماحول ہوسی، گاہک اپنے کول آ باہسے نا۔ اساں اس ہوٹل نوں چمکا کے رکھنا ہے، لیکن ایہہ تے ہی تھوڑے جیہے اُنالا، سیالے تاں ابا تیرے واسطے واقعی ایہہ مسئلہ بن جانا۔ تے تساں تاں پانی کول انج ویندے ہو جیویں جا کاں گلول توں ویندا۔ تے میں کدی کدا آساں، میں چبالاں، ہیں؟ ابا، ماچس ہے، ماچس۔ ماچس ہی تاں دینا۔ ایہہ ماچس ہے یار۔ ایہہ لے، گاہک آوے، پیار نال، جتنا محبت کرسو، گاہک تیرا بنسی۔ میں ساری زندگی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آ جی بابو۔ نواں کھولے ہوٹل؟ جی، جی، نواں، نواں۔ برتن وی چمکے پئے نیں۔ نواں بھانڈے ساری، ہر شے ساری نویں لئی ہے۔ پتہ کی ہے؟ جی، جی۔ کی لگدے ہو آپس وچ؟ جی، پیو پتر لگدے آں۔ تے اوئے، اوئے الو دا پٹھا۔ ٹھیک ہے۔ تے دعا سلام کر، مل گاہک نال محبت کر۔ ہاں جی، السلام علیکم جی۔ بیٹھو جی، عمرہ کر کے آیا میں۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، دسو جی، چاہ کیویں جئی پیسو؟ پتی ٹائٹ ہووے، مٹھا کیویں ہووے؟ ہاں؟ ایہہ تے فون والے لیندے نیں۔ پتہ کرو۔ دودھ، ہیلو۔ دودھ کھرا چا آندا ای نا؟ دودھ چا آندا ہے، حق۔ پانی والا دودھ نہیں لینا۔ حق نواز ڈڈیانے والا دی تینوں پتہ خالص مجھی۔ ٹھیک ٹھاک، توں سنا۔ خالص دودھ دیندے نیں۔ اچھا۔ اخبار میرے ہتھ چ ہے۔ نویں خبر؟ نویں خبر سنا دینا تینوں۔ دو پیو پتراں نے بنایا ہوٹل، کنجراں نے۔ ہاں، ایہہ نویں خبر۔ کنجراں نے، بے غیرتاں نے بنایا ہوٹل۔ ایہہ لکھیا ہویا کہ پنج کپ دستیاب۔ ہاں پتر، ایہہ گنے نا کتنے کپ نیں اپنے؟ پنج ہے نا۔ اور دنیا دے کمینے دلے انسان، دوویں پیو پتر، انہاں نے بنایا ہوٹل۔ فیر اگے ایہہ لکھیا کہ ہوٹل بنایا، اک تاسلا نال کولر رکھیا کنجراں نے۔ ہاں۔ ہیلو، بھائی صاحب۔ تے اپنا فیر لکھدے نیں۔ Hello, hello, hello. اک منٹ، میرا اخبار، میرا بھرا ہے، تینوں اخبار سنن دا بڑا شوق ہے۔ اچھا جی۔ دلہ گیری وی نال کردے ہوٹل دے نال دا، دوویں پیو پتر۔ بھائی جان۔ ہیلو۔ چاہ کیہڑی پیسو اے؟ اخبار بعد وچ پڑھ لوے۔ اینوں پٹھا کر دے۔ اک منٹ۔ ایہہ بعد وچ پڑھیا جناب۔ پہلے گاہک۔ سدا سانوں لگدے کھلے۔ صبح صبح پہلے گاہک، اک منٹ کٹو نا۔ تن کرسیاں، اک میز بے غیرتاں نے رکھیا۔ یار، 2 منٹ بھائی جی۔ ایہہ اج دی خبر ہے، میں پڑھدا بیٹھا لائیو تے اندر سنڈے۔ ہیں۔ اچھا۔ اور درختوں کے تھلے بے غیرتوں نے بنایا ہوٹل۔ یار، 2 منٹ ٹھہر، میری تو سو، میری گل نال کرا۔ او بھائی نہیں، اخبار پڑھن ڈیا، تینوں خیر ہے؟ ایہہ تیری بیگم دی کال ہے۔ او یار، پتہ کی، میرا کزن ہے تے کہندا یار نا مینوں اخبار فریش۔ کزن دفع کرو، پر کزن کی بلا ہوندا۔ بھائی جان، اساں ہوٹل بنایا، چاہ پی، سوہنی تے دودھ پتی۔ چاہ پینی تے دس۔ اک بے غیرت نے بنھی پگڑی، اک کنجر موٹا۔ دوویں پیو پتر وے تھلے لکھدے نیں۔ اچھا، دوجے صفحے تے آ جا۔ توں ٹھہر نا، توں صفحہ بند کر۔ ہاں۔ توں چاہ دی گل کر، ایہہ گلاں چھڈ۔ بھائی جان، اخبار رکھو، چاہ پینی تے ٹھیک ہے۔ پہلا گاہک تماشا بنائے بیٹھے۔ بے غیرت تے دلے تے کمینے۔ ایہہ کہیں نوں ہے؟ سنا مزہ، مزہ۔ بنائے بیٹھے یار۔ اخبار تے لکھیا ہویا یار۔ اخبار تے کیہڑا؟ اخبار بیڑی بول، اخبار تے کیہڑی؟ تماشے تو بنائے بیٹھا۔ چاہ پینی آئی؟ اک منٹ۔ 1 منٹ دے، چاہ پینی اے؟ اوئے۔ یار، پینی اے چاہ وی۔ تے دس یار، آرڈر دے یار، میں چاہ بناواں۔ Hello, hello. گاہک نال پیار نال، حوصلے نال۔ ہاں، تماشا نہ بنا۔ چنگا پیار اے ساڈی۔ کنجراں نے کھوہیا اخبار، جے کدی پڑھن والے کولوں۔ دنیا دے بے غیرت ترین بندے۔ او یار، بندے دا بچہ بن، بس تماشا بنائی بیٹھا۔ بھائی، مینوں 1 منٹ یار۔ کیہڑی اخبار تے لکھیا یار؟ توں اتوں اٹھ نا۔ صبح صبح نے چاہ پینی اے، دس، کنجراں نے کھوہیا اخبار۔ سارا کم ساڈا تے توں کیتی ہوئی نا۔ میرا پتر۔ واہ بھائی واہ۔ چھڈ یار اخبار۔ ہیلو۔ ایہدی شکل۔ واہ بھائی واہ۔ کنجراں والی تے میری اے۔ اساں تاں غیرت مند بندے آں، میرا پتر۔ پڑھ لو۔ او ٹھیک یار۔ او لکھے اتے پڑھ۔ پڑھ لو، اٹھو سی۔ اوئے میرا پتر، اساں ان پڑھ آں، جے پڑھے ہوندے ہوسے نا، تاں تینوں دسیا، ایہہ سطر کیہڑی پڑھدا پیا۔ کاپی 5.5، ساڈا کولر جگ۔ چھاڑیاں دے ہیٹھ ہوٹل۔ ساڈا۔ تے مڑ اس توں بعد میز تے کرسی تے پتیلے ساڈے ساتھ، کولر ساں لگڑی کلا۔ اگے تے کنجر ہی سانوں بنائی کلا یار۔ گاہک اے، گاہک بن، بندے دا بچہ بن۔ اٹاں دا کملا نال، وچ لایا درخت کنجراں نے۔ او یار، ہیلو بھائی۔ او بھائی، اخبار پڑھن ڈیا میں۔ یار، سنانا، سنانا تینوں۔ یار، توں چل، اس گاواں سنا، چل۔ ایہہ آ جیہڑا، آ پڑھ، آ۔ او ایہہ سطر نوں چھوڑ اس نوں۔ ایہہ آ پڑھ، ایہہ کیا؟ کنجراں نے بنایا۔ گل ختم آ، آ لڑکی اے۔ اس لڑکی دے نال پڑھ کے وکھاؤ گے۔ واہ بھائی۔ چپ کر پتر۔ چپ کر، دھمی نال نور پیر تماشا بنے کھلا۔ ہیلو۔ گاہک نال۔ سن خبر سن، نویں خبر آئی پئی۔ آ سن خبر۔ ہوٹل والے کولوں رشتہ وی دستیاب۔ اوئے خنزیرا، اوئے ایہو جیہی کائی ساڈی قوم وچ سوہنی کائی نہیں۔ اوئے ایہو جیہی توں کڈھی کھلا۔ او ساڈی تے ہک منڈی اے، ہک کانی اے، ہک لنگڑی اے۔ بھائی، اخبار آئی پئی اے نا۔ اوئے ساڑ تے تیلی لا۔ او بھائی جان، ہیلو، اتر۔ 1 منٹ یار، چھوٹی جیہی خبر ہو رہی اے۔ ایہہ خبر رات دے اخبار ساڈی آئی۔ چل۔ ایہہ ایتھے پئی رہوے۔ چاہ دے، چاہ نہیں پیونی، دھمی نال۔ توں مگر لا۔ کنے دا کپ بنایا چاہ دا؟ او پراں ماراں سا تینوں۔ چاہ دا کپ بنا، ہن، ہاں، ہاں، چاہ دا کپ۔ دھمی نال اے۔ کنے دا اک کپ لایا ہویا؟ 40 روپے دا ای۔ لکھ لعنت اے۔ اصل دودھ 50 توں ہیٹھاں دودھ پتی نہیں دے۔ اور منہ چ گل نکل گئی، دودھی لا لا آیا کھڑا ای۔ او آ گیا، دودھی آ گیا تہاڈا اخبار دے۔ اور اخبار۔ ابا 10 کلو دودھ پوا لا، نواں نواں۔ ہاں۔ دودھ کھرا اے۔ میرے کزن دی کال چلن ڈئی۔ ہیلو۔ ہاں۔ 2 منٹ، 2 منٹ۔ نویں خبر آئی اے۔ مڑ کے ہی آئی اے، خبراں نوں رہن دے یار، دودھ سر لبڑ، دودھ پتی پی۔ اے کنجراں کولوں آیا دودھ ای۔ تے 10 کلو دودھ انہاں نے منگیا۔ اوئے۔ او کملیا، خبر تے سنائیندا کھلوتا، اخبار تے سدھی پھڑ لا۔ او یار، اخبار سدھی کی پھڑاں؟ میں تے پڑھیا ہی کوئی نہیں۔ توں پڑھیا کوئی نہیں۔ پڑھیا ہویا کوئی نہیں۔ ساڈے سارے گھر دے حالات، کنجراں نے بنایا ہوٹل۔ اوئے عمران۔ اوئے گل تے سنو۔ اوئے، اوئے گل تے سنو۔ ہاں۔ کی سنیے تیری؟ اخبار تے کوئی نہیں لکھیا ہویا سی۔ میں تہانوں شوق توں کنجر سدی رکھیا۔